الحمد لله۔ کی حال ہے سائیں؟ الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبتين منهم بمزيد الإثابة والثواب. والصلاة على النبي وأصحابه، والسلام على أبي حنيفة وأحبابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی۔ نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی۔ ہے زمانہ، ہے زمانہ معترف صدیق تیری شان کا، مقتدا ہے تو علی کا، ابو ذر و سلمان کا۔ اللہ سوہنے دی حمد اور ثنا توں بعد حضور اکرم نور مجسم، شاہ مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثنا، کریم آقا دے حضور ہدیہ عقیدت و محبت پیش کرن توں بعد دعا ہے، اللہ تعالیٰ انہاں بیلیاں نے جو بزم شریف سجائی ہے، اس بستی دے ہر اس بندے نے جنہاں نے انہاں نال معاونت کیتی ہے، اللہ انہاں نوں اجر عطا فرمائے۔ علامہ غلام مصطفیٰ صاحب، اکھرلا کی حال ہے؟ بڑے باڑے اج کدے چکر مار گیا۔ واہ جی واہ، اوہ تو مڑ ہوئی عاشق۔ نالے وی میاں چنگا رہیا۔ علامہ غلام مصطفیٰ صاحب جیہڑے اس مسجد دے امام اور خطیب نے، اللہ تعالیٰ انہاں دے علم و فضل وچ وی برکت فرمائے۔ میں اک آیہ کریمہ پڑھی ہے، اوہدے مطابق تھوڑی جیہی گفتگو کرنا۔ اللہ پاک تہانوں برکتاں دے۔ عزیزان من، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ اور آپ دے صحابہ دا اکٹھا تذکرہ اللہ نے اس آیت وچ فرمایا ہے۔ فرمایا، محمد رسول اللہ والذین معہ۔ عارف حسین نعت پڑھ لیا؟ ہاں جی۔ اچھا۔ محمد اللہ کے رسول ہیں، رسول ہیں۔ والذین معہ، اور جو لوگ ان کے ساتھ ہیں۔ جیہڑے رسول اللہ دے نال نے، اوہ اللہ نوں وی پیارے لگدے نے تے تاں نال نے، اللہ دے رسول نوں وی پیارے لگدے نے تے تاں نال نے۔ سجنو، گلاں دھیان نال تے یاد کر کے رکھیا کرو اور سنیا کرو۔ اللہ تہانوں دین دی سمجھ اور دین دا فہم عطا فرمائے۔ سرکار نے سارے صحابہ دی عظمت نوں وی بیان فرمایا ہے، اللہ نے وی حضور دے سارے صحابہ دی عظمت نوں بیان فرمایا ہے۔ کسے صحابی دی وی نفی کرن والا بندہ طریق اہل سنت اور صراط مستقیم توں ہٹ جاندا ہے۔ اک صحابی دی وی نفی نہیں ہے اہل سنت دے عقیدے، کیونکہ اللہ فرمایا، وکلا وعد اللہ الحسنیٰ۔ جدوں وکلا وعد اللہ الحسنیٰ کہہ دتا ہے تو ہن وچ گنجائش کوئی نہیں کہ فلانا ہے تے فلانا نہیں۔ حضور دے سارے صحابہ ہی شان والے۔ جیہڑا صحابی ہے، اوہدا مقام ایڈا اچا ہے کہ ساری کائنات وچ بندے کٹھے ہو کے وی عبادت کر کے اک بندے نوں دے دین۔ جتنے دنیا اتے ارباں لوک نے، اوہدی عبادت کر کے اک بندے نوں دے دین۔ اوہدی عبادت ساریاں دی اک پلڑے چ رکھی جائے، جیہڑا حضور دی امت دا صحابہ وچوں ساریاں توں نکا صحابی ہے عمر وچ، عمل وچ، اوہدے برابر نہیں ہو سکدا۔ حضور دے صحابی دی برابری نہیں۔ جیہڑے سیانے بیٹھے ہو، گل تے غور کرو۔ جے حضور دے صحابی دی برابری نہیں ہو سکدی تے حضور دی برابری ہو سکدی؟ جاگدے پئے ہو کہ کوئی نہ؟ میرے پاک نبی سرکار دے سارے صحابہ شان والے نیں۔ سارے صحابہ چوں پھر والسابقون الاولون من المہاجرین والانصار، مہاجر اور انصار دا مرتبہ بلند۔ مہاجرین اور انصار چوں جنہاں 1400 صحابہ نے بیعت رضوان وچ حصہ لیا، اوہ شان والے۔ پھر بیعت رضوان توں بعد پاک تہانوں برکتاں عطا فرمائے۔ مڑ 313 بدری صحابہ نیں، 313 بدری صحابہ وچ پھر حضور دے عشرہ مبشرین صحابہ نیں۔ عشرہ مبشرہ صحابہ توں بعد پھر حضور دے چار یار نیں، چار یاراں وچ پھر اگے دو درجے نیں، دو اوہ نیں جنہاں نوں حضور نے اپنیاں بیٹیاں دتیاں نیں، دو اوہ نیں جنہاں کولوں حضور نے بیٹیاں لئیاں نیں۔ سنی تفریق نہیں کردے منن لگیاں، جنہاں نوں حضور نے بیٹیاں دتیاں نیں، اسی انہاں دا وی ادب کر رہے ہاں، جنہاں کولوں حضور نے بیٹیاں لئیاں نیں، اسی صدیق و عمر دا وی ادب کر رہے ہاں۔ اور اس ایمان تے عقیدے دی گل رکھنے آں، ابو بکر، عمر، عثمان، حیدر توں میں صدقے جاں، میرے کملی والے دا ہر یار بڑا سوہنا، میرے کملی والے دا۔ جیہدے دل چ ہے نا ایہہ گل کہ میرے کملی والے دا ہر یار بڑا سوہنا ہے، اوہ اقرار باللسان وی کرے۔ دل چ جیہڑی گل ہووے، اوہنوں سدن تصدیق بالقلب۔ تصدیق قلب ہے، یعنی دل مندا ہے، لیکن اقرار باللسان دا مطلب ہے بس زبانی بول کے وی پیا مننا۔ جی سمجھ آئی کوئی نہ؟ لہذا ایہہ ہے اقرار باللسان۔ مل کے سارے بیلی آکھو، میرے کملی۔ ہر یار، کوئی بڑا پڑھیا ہووے، بڑا وڈا عالم بنیا پھردا ہووے، جیہڑا حضور دے اک صحابی دا وی منکر ہووے، اسی اوہنوں آکھاں گے، اپنا عقیدہ پراں کر لے۔ سنیاں دا عقیدہ اے وے میرے کملی والے دا۔ آہ جیہڑا ہر ہے نا، ہر یار، ایہہ تے چنگا زور دتا کرو۔ ایہہ لفظ جیہڑا نا، ایہہ نرمی نال نہیں آکھنا چاہیدا، ایہہ چنگا دبا کے آکھنا چاہیدا، تاکہ عقیدہ جیہڑا ہے اوہ پختہ ہووے اور پکی گل ہو جائے۔ میرے کملی والے دا ہر یار۔ ایہہ پترا جیہڑا ہے نا، اوہ بنیندے او اپنی فیس بک، اوہدے اتے لکھ چھڈو۔ صدیق اکبر دا زمانہ ہے، اتے مہینے آکھیا کرو، میرے کملی والے دا ہر یار بڑا۔ جی سمجھ آ گئی کوئی نا؟ عزیزانِ ذی وقار، میرا ایمان تے عقیدہ اے، میرے مدنی آقا دا ہر یار نو مائنس ون۔ وچوں بندے آہندے نا بھئی اک نوں چھڈ دیو تے دوجے منوا لو، کوئی آکھسی دو چھڈ دیو تے دوجے منوا لو، کوئی آکھسی چار رہن دیو تے دوجے منوا لو۔ اسی آہنے نا، میرے کملی ہر یار، کیونکہ میرے نبی نے فرمایا، اصحابی کلہم عدول، تاں آہنے آں میرے کملی اصحابی کالنجوم، تاں آہنے آں میرے کملی ہر یار۔ اولئک ہم المؤمنون حقا، اولئک ہم الفائزون، اولئک ہم المفلحون، اولئک ہم الراشدون۔ توجہ ہوئی حضرات؟ اولئک ہم المہتدون۔ انہاں ساریاں آیتاں دا مطلب ایہہ ہے، میرے کملی والے دا۔ آ جس لے تسی ہر آہندے ہو نا، ہر یار بڑا سوہنا، اس لے بد عقیدگی وچوں نکل کے باہر بھج جاندی۔ اندر سکھ تے چین آ جاندا ہے بھئی ایہہ بندہ تے اوہ ہے جیہڑا عقیدہ ہے میرے کملی والے دا۔ اوئے ہولی کیوں آہندے ہو میرے کملی والے دا؟ ہائے سنیا ہو جا، سبق پکا لو تے اونج ہی سارے کم سدھے ہو جان۔ میرے کملی والے دا۔ بندے تے اینجی ٹیپ پھدی ودے نا، بھئی اسی ایتھے وی لینی ہے تے ایتھے وی لینی ہے تے اس تے ٹیسٹ لے، اسی سنی آہنے، اوئے پراں ہٹا اوئے، میرے کملی والے دا۔ لے، رولا ہی مکا پیا۔ تقریر ہو گئی ہے جناب۔ ایہہ جے تسی پکا جاؤ نا، ساری زندگی تہاڈے نیڑے بد عقیدگی نہیں آ سکدی۔ جیہڑا کوئی گل کرے، اوہنوں کہو، بھائیا ساڈے نال گل نہ کرے، میرے کملی والے دا۔ اساں سبق پکا لیا ای، ہن ساڈے کول ہور گل کوئی نہ کر، ساڈے کملی والے دا ہر یار۔ ہاں جی، ویکھو نا، مٹھیاں ہو، میں گل سنیندا رہنا، اے عالم شیر، او شیر اوئے۔ میں گل سنیندا رہنا وا، اسی جنوں یار بنائیے، کجھ ویہندے چا کے۔ پر بندہ باہن اٹھن والا ہے کہ نہیں؟ سید وارث شاہ صاحب جیہڑے نا رحمۃ اللہ علیہ، انہاں دا شعر ہے تے سنیا میں اپنی والدہ صاحبہ کولوں، کتاب وچ اجے تائیں نہیں پڑھیا۔ ویسے کتاب دا وی مطالعہ چیدہ چیدہ مقام توں کیتا ہے، لیکن ایہہ میں انہاں کولوں سنیا سی۔ آپ فرماندے ہوندے آ کہ وارث شاہ ہوری فرماندے نیں، پتر جمدا رکھیے وچ قبضے، دھی بھین نوں لاڈ لڈائیے نہ، چور یار دا نہ وساہ کریے، جوئے باز نوں کول بہائیے نہ۔ او جیہڑا بندہ چنگا نہ ہووے، اوہدے نال نہیں باہنا اٹھنا چاہیدا یار۔ ایہہ جے سن جو پتہ ہے۔ بس جیہڑا بندہ نہ چنگا ہووے، اوہدے کول نہیں باہنا چاہیدا۔ سن پتہ ہے۔ اسی آہنے آں جہازاں کول بہیے تے جہاز ہو جائیدا ہے، نیکاں کول بہیے تے نیک ہو جائیدا ہے۔ دسو، انج ہو جائیدا ہے کہ نہیں ہو جائیدا؟ بندہ جہاز کول باہن اٹھن رکھے تے چلو وڈا ہوائی جہاز نہ وی بنے تے نکا ہیلی کاپٹر بندہ بن جاندا۔ کی خیال ہے؟ ہن جیہڑا وڈا ہیگا او، مطلب، اک ہوندے نا، او اگاں جاندے نیں باہرلے ملکاں چ۔ او نہ وی ہووے تے نکا جیہڑا فوکر طیارہ ہے، او تے ہو ہی جاندا ہے۔ کیوں جو انہاں آکھیا، اے ساڈا چھوہر خیری مہری اے، کی انہاں آکھیا جی، آ جہازاں نال اٹھن باہن آ سی۔ تے جہازاں دا اثر ایندے تے وی ہو گیا ہلکا پھلکا۔ میں تے حیران ہوندا رہنا بھئی جہازاں کول بندہ بہوے۔ چلو تسی آکھسو اے تے جی دنیا داری دیاں گلاں نیں، ولیاں کول کتا بہوے تے اللہ اوہدا تذکرہ وی قرآن وچ کر چھڈدا ہے، جیہڑا محمد عربی کول باہن اٹھن ہووے جنہاں بندیاں دا۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل دی سجنا؟ اللہ قرآن وچ نہیں فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، او ایمان والیو، چنگیاں کول بہویا کرو۔ اللہ قرآن وچ فرمایا، لا تقعد بعد الذکریٰ مع القوم الظالمین۔ جیہڑا بندہ دو نمبر ہووے، اوہدے کول نہ بہویا کرو۔ اللہ سانوں جو آکھیا ہے، تے جیہدے اتے ہر ویلے وحی نازل ہوندی ہے، اس اپنے محبوب نوں نہ دسیا ہوسی کہ سوہنیا، آہ بندے چنگے نیں تے آہ بندے نہیں چنگے۔ دو ہی گلاں نیں، یا حضور نوں پتہ کوئی نہیں بندیاں دا، آہ بندے چنگے نیں کہ نہیں چنگے، تے مڑ وی بندیاں نوں بھائی رکھیا، انج ہو سکدا ہے؟ تے فیر دوجا مطلب بندا ہی ایہہ وے جنہاں نوں حضور بھائی رکھیا، اوہ بندے اس کائنات دے چوٹی دے بندے۔ تریجی گل ہی کوئی نہیں۔ یا تے ایہہ مننا پونا ہے بھئی حضور نوں پتہ کوئی نہیں، تے نعوذ باللہ امتی ایہہ نہیں من سکدا بھئی حضور نوں کوئی نہیں پتہ۔ جناب، حضور تے حضور نیں نا۔ بشیر اکبرا، بندہ دو ترے واری میرے کول وی آوے تے کجھ پتہ تے مینوں وی لگ جاندا ہے بھئی بندہ کیہڑے علاقے دا۔ تے توں گلاں حضور دیاں کرنا ایں۔ اینا اینا علم تے جٹاں کول ہوندا ہے۔ مٹھیو، سمجھ آئی ہے کوئی نہ؟ اینا اینا علم تے عام بندیاں کول ہوندا ہے۔ اوہ ویکھ لیندے نیں بندہ کیویں دا۔ تے میرے پاک نبی سرکار دا کی عالم ہوسی، جیہڑے اس کائنات وچ اللہ نے سب توں زیادہ علم دے کے بھیجے نیں۔ ماسٹر جی، ویلے نال آویا کرو۔ جدوں تقریر ہووے، اودوں نصف چھٹی کر دتا کرو۔ تقریر دی چھٹی نہیں نہ ہونی چاہیدی، سبق ہوندا ہے تے ضرور پڑھنا چاہیدا۔ اسی وی انج ہی سبق پئے سنیاں نوں پڑھنے آں، جیویں آہندے، اک دونی دونی، دو دونی چار۔ ہیں جی؟ ہاں جی، اونج ایہہ پڑھنا پوندا ہے تے تاں میاں پہاڑے پکدے نیں تے تاں گل جیہڑی ہے نا، اوہ سدھی رہندی، ورنہ ڈنگی ہو جاندی۔ پتر، میری گل دی ونڈ لو اے۔ مینوں پتہ لگ جائے نا بھئی میرا پتر جیہڑا ایندا باہن اٹھن بھیڑیاں بندیاں کولے، تے میں پہلے نمبر تے کوشش کرنی ہے بھئی ایہہ انہاں کول نہ بہوے۔ تے ابوبکر تے عمر جو 23 سال حضور کول باہندے رہن، جے بندے نہ چنگے تے اللہ ہک دن وی آکھے، سوہنیا، بندے نہیں چنگے، انہاں نال نہ بہہ؟ انج نہیں آکھیا، ایہہ آکھیا ہے، واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی۔ محبوب سوہنیا، ایہہ ہی دنیا دے سچے تے افضل لوگ نیں، انہاں کول بہویا کر۔ جی، کوئی سمجھ آئی؟ بندیاں نوں نعوذ باللہ اللہ توں وی زیادہ سیان ہے۔ حضور دے صحابہ دی تے حضور توں وی زیادہ سیان ہے۔ اسی حضور دے صحابہ نوں بندیاں توں پچھ کے نہیں مننا، اسی حضور دے صحابہ نوں حضور توں پچھ کے مننا ہے تے حضور دے رب توں پچھ کے مننا ہے۔ میرے پاک نبی سرکار نے فرمایا، حب ابی بکر و شکرہ واجب علی امتی۔ میرے امتیاں اتے ابوبکر دا شکر تے اوہدی محبت واجب ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ میرے پاک نبی سرکار نے فرمایا، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ اگر میں کسے نوں اپنا دنیا تے خلیل بناوندا تے میں ابوبکر نوں اپنا خلیل بنانا سی، لیکن میں اللہ دا خلیل ہاں۔ حضور اللہ دے خلیل نیں، حضور اللہ دے خلیل نیں۔ دنیا اتے کسے نے خلیل بنایا نہیں، لیکن اگر بنائیندا تے ابوبکر اس قابل ہا کہ اوہ محمد مصطفیٰ دا خلیل ہو جاندا۔ واہ صدیق اکبر، میں تیری شان توں صدقے جاواں۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، ابو بکر سیدنا و خیرنا و احبنا الی رسول اللہ۔ ابوبکر ساڈا سردار وی ہے، ساڈے چوں فضیلت والا وی ہے، تے ساڈے ساریاں توں زیادہ محمد مصطفیٰ نوں پیارا وی ہے۔ آپ نوں سمجھ آئی میرے سجنو کہ کوئی نہ؟ میرے عزیزو، میرے دوستو، ابوبکر ہی تے ہے نا، جنہیں مصطفیٰ کریم سرکار دی بارگاہ چ عرض کیتی آئی، یا رسول اللہ، مینوں تن چیزاں بڑیاں پسند نیں۔ حضور فرماندے نیں، ابوبکر، کیہڑیاں؟ عرض کیتی، سوہنیا، میرا مال اللہ تے اللہ دے رسول دے راہ تے خرچ ہووے۔ ساڈا ایہہ دل اے، منشور اے بندیاں دا کہ ساڈا مال ساڈے تے خرچ ہووے، بلکہ کجھ بندے ایڈے سیانے نیں، اوہ آہندے نیں بندیاں دا مال وی ساڈے تے خرچ ہووے۔ ایہہ گل دی سمجھ آئی اے کہ مال دوجیاں دا ہووے تے سواد اسی لئیے، اگ دوجیاں دی پئی بلدی ہووے، سیکیے اسی بہہ کے۔ بندے اس معیار دے سن، اپنی ساڑنی وی نہ پوے۔ لیکن ابوبکر صدیق حضور دے اوہ غلام نیں، حضور دے اوہ صحابی نیں، حضور دے اوہ یار نیں، جنہاں نوں میرے پاک نبی دی اتنی محبت تے عشق حاصل ہا کہ عرض کردے نیں، سوہنیا، مال میرا ہووے، سوہنیا، تیرے راہ تے خرچ ہووے۔ ایہہ عقیدہ جناب صدیق اکبر دا، جس عقیدے دا اظہار اعلیٰ حضرت نے انہاں لفظاں نال کیتا ہے، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ کروں جاں۔ ایہہ وی نرا شعر نیں، ایہہ بندۂ مومن دا عقیدہ ہونا چاہیے۔ میرے اللہ نے قرآن نازل فرمایا اور فرمایا، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ دب کے آکھو اے، دب کے آکھو نعرۂ حیدری۔ اینج آکھیا کرو تاکہ بندیاں نوں شک نہ پوے بھئی ہولی مندے نیں۔ ہاں جی، سانوں وی بڑی مجبوری ہے، سانوں بندیاں نوں وی شک انہاں دے وی کڈھنے پوندے نیں، بس اسی مندے آں۔ میں ہوری کسے نعرے تے کدی نہیں بندیاں نوں آکھیا۔ ایہہ میں مولا علی سرکار دا نام ہے تے میں نا دب کے لو، ایویں کسے نوں شک پے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہیں؟ تے بیگانیاں نوں پیا نہ پیا، جیہڑے ساڈے اپنے نیں، انہاں نوں ٹھوہ پے جاندا ہے۔ نہیں، پورا منڈ کے نہیں مندے۔ میں کہیا چلو ہن اگوں منڈ کے منی رکھاں گے۔ سمجھ آئی ہے کوئی نہ؟ لو جی، میں آکھیا اگوں منڈ کے مناں گے۔ ہور دسو، جیویں تسی آہندے ہو، اونج تہانوں منڈی رکھاں گے، مڑ ساڈا تاں ہن ایہہ ہی۔ جی، سمجھ آئی ہے کوئی؟ عزیزانِ ذی وقار، ایمان تے عقیدے دی گل پیا دسنا میرے بیلیو۔ صحابہ دے عقیدے آئے، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ کروں جاں فدا، اک جاں ہے کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا۔ کروں کیا میں کروڑوں جہاں نہیں، تیرے نام پہ کروں جاں فدا۔ توجہ ہے حضرات؟ اللہ تہانوں برکت دے۔ عزیزانِ ذی وقار، جناب ابوبکر صدیق عرض کردے نیں، یا رسول اللہ، بیٹی میری اے، ایہہ گل تے مینوں بڑا ناز اے، میری بیٹی تہاڈی بیوی اے۔ مفہوم میں عرض کردا رہنا انہاں۔ صدیق اکبر عقیدے ایس والے آئے، سوہنیا، اولاد میری اے، نوکر تیری رہوے۔ جی، اک آپ نال غار وچ تے ابوبکر صدیق دی بیٹی دی ڈیوٹی غار وچ روٹی لجان دی۔ والد نال تے بیٹی دی ڈیوٹی روٹی لجان دی۔ جی، حضرت اسماء بنت ابی بکر، عبداللہ ابن زبیر دی والدہ، انہاں دے نام تے مکے وچ ہن وی اک روڈ، شاہ صاحب ویکھیا ہونا اے، تسی وی گئے ہو، شاید تہاڈا تے نہ نظر گئی ہووے، تو انہاں دے نام تے اک روڈ مکے وچ بڑا معروف اے۔ اسماء بنت ابوبکر، ابوبکر دی بیٹی پچھوں بھتا لجاندیاں سن۔ آپ دے بیٹے عبدالرحمن سارا دن کافراں دے وچ باہندے آ، انہاں دیاں خبراں سننیاں تے حضور نوں دسنیاں۔ ہن آ سوچدے پئے، ہن آ گلاں پئے کردے۔ انہاں دے چرواہے ایدے اودے بھیڈاں چراندیاں رہنیاں تے حضور دی بارگاہ چ لجا کے دودھ پیش کرنا۔ کوئی سمجھ آئی اے کوئی؟ تے دوجی بیٹی انہاں حضور سرکار دے نکاح وچ دتی آئی، ابوبکر صدیق دی تے ساری اولاد ہی حضور دی نوکر رہی۔ اے آکھن سوکھا اے، بس ساڈی اولاد کم کرے دین دا۔ بندیاں دا دل کردا اے ساڈی اولاد انگریزاں دی نوکر ہووے۔ جیہڑا انگریزاں دا نوکر ہو جائے، اوہدے گھر والے دیگاں سارے محلے لاہ کے کھویندے۔ او کی ہویا؟ او آہندے جی باہرلے ملک ساڈے چھوہر دی انگریزاں دی نوکری لگ گئی۔ او انگریزاں دا نوکر ہو گیا، تاں دیگاں لائی بیٹھے۔ میں کہیا سوہنی گل اے، انگریزاں دی نوکری تے بڑا چا چڑھدا اے۔ اللہ والیا، اس گل تے وی کدی چا چڑھے تے سواد آوے کہ میرا پتر محمد مصطفیٰ دے دین دا نوکر ہو گیا اے۔ توجہ ہے جی؟ سمجھ آندی پئی کوئی؟ اے صدیق اکبر نے جنہاں دا عقیدہ ہے کہ میری اولاد ساری رسول اللہ سرکار دی نوکری وچ رہوے، اور رہی ہے، اور عملی طور تے نرا آکھیا نہیں، کر کے وکھایا ہے۔ او سیانے آہندے ہوندے نے، گلاں نال تاں ہر کوئی لائی پھردا ہے، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے۔ اے لا سارے ہی لیندے نے، او جٹ آہندے ہوندے نے، پا ساریاں لیندیاں، لٹکا کوئی کوئی سکدی ہے، ساریاں توں نہیں لٹکدا۔ او مائی آکھیا، دھن پربھانیاں ہی نے جیہڑیاں سرہاندی رکھ کے ستیاں رہندیاں۔ او اک قوم ہے، انہاں مجھ رکھ لئی۔ او مڑ پہلی واری دودھ انہاں جما تے بیٹھے راتی، فیر او اٹھے راتی تے کولا کڈھ کے وچوں پی لوے۔ جٹ مڑ گھنٹہ لگے تے وچوں کڈھ لے، اس دے ہوندیاں نوں جماؤنا خالی کر چھڈیا۔ او گھر والیاں پچھیا، وے راتی دودھ کیوں جمایا ہئی تے رڑکیا نوں؟ اس آکھیا، دھن پربھانیاں ہی جیہڑیاں رڑکدیاں، ساڈے کولوں تے رات وی نہیں نکلی۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل؟ ہیں؟ اے بیلیا مڑ دھن جیہڑے ابوبکر صدیق دے ہی نے، جے ساری اپنی اولاد تے سارا مال ہی محمد مصطفیٰ سرکار دے راہ تے لا چھڈیا۔ 40,000 درہم نیٹ کیش دے مالک ہے جدوں دین کلمہ پڑھیا۔ کلمہ پڑھیا تے ایڈے امیر آئے۔ لیکن اک وقت او آیا ہے، بھئی جیہڑی قمیض پائی آنے، او وی لاہ کے گڈھڑی دے وچ دھری نے تے حضور دی بارگاہ چ لے آئے۔ ہیں بھائی، او وی لیا کے رکھی نے چا تے آپ ٹاٹ دا لباس پا کے تے ککر دے کنڈے لا لئے نے بٹناں دی جگہ۔ تے جدوں حضور دی بارگاہ وچ حاضر ہوئے نا، تے اودوں جبریل آ گئے، تے جبریل وی ٹاٹ پایا۔ توجہ ہے حضرات کہ کوئی؟ جویں فرشتیاں چوں جبریل سردار ہے، ایویں حضور دی امت چوں ابوبکر صدیق سردار ہے۔ عزیزانِ ذی وقار، جبریل آئے تے ٹاٹ دا لباس پائے۔ حضور نے ویکھ کے فرمایا، جبریل، کی گل اے، اج ٹاٹ پائے ای؟ عرض کیتی، یا رسول اللہ، اللہ فرمایا، فرشتیو، اج یار دے یار دی سنت وچ ٹاٹ پا لو۔ ہن دنیا تے منظر ایہہ بنیا ہویا اے، اس ویلے ساری دنیا حضور دی سنت تے چل رہی اے۔ حضرت ابوبکر صدیق دا مرتبہ اے وے، ساری دنیا حضور دی سنت تے، رب دے فرشتے ابوبکر دی سنت تے چل رہے نیں۔ ہاں، واہ ابوبکر، میں تیری شان توں صدقے۔ بندیاں نوں تعارف کوئی نہیں ابوبکر دا۔ اس گل دا بڑا جھگڑا اے، ابوبکر صدیق دا بندیاں نوں پتہ کوئی نہیں۔ تعارف کران والے آؤندے نیں تے اوہ تعارف ایہہ کرا چھڈدے نیں بھئی، اوہ جی مکے وچ رہندے آ تے کوئی کپڑے شپڑے ویچدے آ تے انج کوئی آیا ایویں تے۔ ایہہ تعارف کرا، ایہہ تعارف کرا کے تے یکدم اگوں آہندے نیں بھئی، آ ایہہ کپڑے ویچدے تے آ ایویں جیویں آہندے نیں کپڑے ویچن والے۔ تے انج ابوبکر صدیق کولوں انہاں تخت کھوہ، حضرت علی کولوں انہاں تخت کھوہ لیا۔ میں کہیا یار، اوہ کپڑے ویچن والے تے سادے جیہے تے عام جیہے بندے آئے، تے مولا علی تے قریش دے، مکے دے سردار نیں، مڑ انہاں کیویں کھوہ لیا؟ شیخ جیہڑے آ ساڈے سکھے کہندے کپڑے ویچن والے، اوہ چدے اپنے گھر نوں جندرا مار کے سوں گئے۔ ایویں گل، کدی کسے نال شدیاں چوں نہیں کیتی۔ شریف ایڈے۔ کملیا، ایہہ جیہڑے دنیا وچ کپڑے ویچن والے بندے نیں، انہاں توں صدیق اکبر دی شخصیت the image نہ لے۔ صدیق اکبر دی ہک دھی میرے نبی سرکار دے گھر ہے، جس دا نام اماں عائشہ ہے۔ صدیق اکبر دے پتر عبدالرحمن دی بیٹی حفصہ، امام حسن دی تے آپ دی بیوہ، مولا علی دی بیوی نے۔ امام محمد باقر دے گھر ابوبکر صدیق دے بیٹے محمد دے بیٹے قاسم دی بیٹی ام فروہ نے۔ چار جنجاں ہاشمی خاندان وچوں ایڈیاں اچیاں اچیاں ہستیاں دیاں صدیق اکبر دے گھر گئیاں۔ نکا بندہ ہے؟ نکے بندے دا ایہہ تعارف ہے؟ نکا بندہ نہیں ابوبکر صدیق۔ جنہاں ابوبکر صدیق نوں سیانیا نہیں، اوہ انہاں بندیاں دی سوچ نکی۔ میرے پاک نبی نوں تے ابوبکر ایڈا پیارا لگدا کہ سائیاں اجے وی کول ہی رکھیا ہے۔ ہن وی صدیق اکبر حضور دے کول۔ بندیاں نوں کی پتہ ابوبکر صدیق سرکار کون؟ ہر سید جیہڑا امام جعفر صادق توں تھلے کسے امام دی اولاد ہے، اوہدیاں رگاں وچ ابوبکر دا خون ہے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی؟ ایہہ ایڈا اچا بندہ ہے جس دا نام ابوبکر ہے۔ رسول اللہ سرکار دے رازدار۔ حضور نے حج واسطے جدوں صحابہ نوں بھیجیا نا، بھئی جاؤ حج کر آؤ۔ جدوں حج فرض ہوئی، حضور نے فرمایا، جاؤ حج کر آؤ۔ پہلی حج جیہڑی فرض ہوئی، اوہدے چ حضور نہیں گئے۔ اوہ حضور نے صحابہ نوں بھیجیا بھئی تسی جاؤ۔ تے جان لگیاں صحابہ پچھیا بھئی سوہنیا، اسی حج تے چلے ہاں تے سانوں حج پڑھینی کیں؟ نہیں، حج وی تے کسے امام ہوندا ہے نا کوئی، جیہڑا حج دے موقع تے امام ہوندا ہے، اوہ خطبہ پڑھدا ہے۔ تو رسول اللہ سرکار نے فرمایا، ابوبکر تہانوں حج پڑھائے گا، ایہہ تہاڈا امیر الحج ہے۔ صحابہ کرام تیار ہوئے، حضور نے خود قربانی دے اٹھ تیار کر کے انہاں نشان لائے، نشان لا کے حضور نے گھلے۔ اور بڑی سواد والی گل ہے، سورۃ توبہ پچھے نازل ہوئی۔ حضور نے فرمایا، علی، ایہہ توں لے جا۔ مکہ شریف دے قریب اجے اپڑے نہ آہے، پڑاؤ ڈالیا، رات دا وقت، تے اک اٹھنی بولی۔ تے صدیق اکبر فرماندے نے، اٹھنی تے حضور دی ہے، شالا اتے وی حضور ہی ہون۔ تہانوں سمجھ نہیں آئی؟ 100 اٹھ وی، اٹھنی وی بولے تے اٹھنیاں ساریاں دی بولی اکو جیہی ہوندی۔ لیکن ابوبکر نوں حضور نال ایڈا پیار آ، انہاں نوں حضور دی اٹھنی دی بولی دی وی سیان ہے۔ سمجھ آئی ہے کوئی؟ اگوں جے ویکھیا تے اٹھنی اتے حضرت علی۔ اٹھنی حضور دی، اتے مولا علی۔ ابوبکر صدیق نے مڑ اس ویلے پچھیا، بس سرکار، ہن حج تساں پڑھینی ہے یا میں پڑھینی؟ کیونکہ تسی پچھے آئے ہو تے شاید حضور نے تہانوں امیر الحج بنایا ہووے۔ تے حضرت علی نے فرمایا کہ سرکار نے فرمایا ہے کہ حج تساں ہی پڑھینی ہے، صرف سورہ توبہ دیاں جیہڑیاں آیتاں ہن نازل ہوئیاں نیں، او میں پڑھ کے سنینیاں، دوجی حج تساں ہی پڑھینی ہے، تسی اوویں امام ہو، میں وی تہاڈے پچھے پڑھنی۔ اوئے جس ہستی دے پچھے مولا علی نے حج پڑھی ہے، جس ہستی دے پچھے مولا علی سرکار نے نماز پڑھی ہے، جس ہستی دے موڈھے نال موڈھا لا کے مرشد علی سرکار نے فتنہ ارتداد دے اندر مرتداں نال جنگاں لڑیاں۔ تسی کی سمجھیا، صدیق اکبر کوئی عام بندہ ہے جیہڑا مولا علی دا وی امام ہے؟ جے سجنا او گل رچ پوے نا، دیسی گھیو ساریاں نہیں نا رچنا۔ جے رچ پوے تے یاد رکھیا ہے، صدیق اکبر دے پچھے محمد مصطفیٰ وی نماز پڑھی۔ جے جھوٹ بولیا تے دیں فتویٰ نہیں لگ جانا۔ میں ذمہ داری نال پیا آہنا، میں کم وکھینا ہے روایت۔ ابوبکر صدیق دے پچھے رسول اللہ سرکار وی نماز پڑھی، مولا علی سرکار وی نماز پڑھی۔ جیہدے پچھے مولا علی نے حج پڑھی ہے، او بندہ نکا ہے؟ بندیاں نوں تعارف کوئی نہیں، بندیاں نوں تعارف نہیں۔ کسے شے دا تعارف نہ ہونا۔ میں سندھ ٹر جاواں، اوتھے کسے نہ پتا ہووے بھئی کون ہے، تو نہیں آکھنا مولوی صاحب اوتھے پراں بہہ گئے، انہاں نوں پتہ ہی کوئی نہیں۔ میں ہر روز بندیاں نوں اک مثال دیندا رہنا، میں جلال پور اک واری بینک وچ گیا، اوتھے جیہڑا اگے کھلوتا ہے نا، بڑے پرانی گل ہے، او اگے جیہڑے سیکورٹی گارڈ، اس مینوں آکھیا، "مولوی جی، ایتھے کھلو جاؤ۔" میں کہیا، "کیوں؟" اس آکھیا، "بینک the time نہیں، وقفہ ہے۔" اس مینوں اندر نہ جان دتا، میں کھلو رہیا۔ میں منیجر صاحب نوں فون کیتا بھئی جناب، میں باہر کھڑا۔ او اندروں باہر آئے تے انہاں آکھیا، "آ جاؤ۔" او مینوں بڑی محبت نال ملے۔ انہاں نوں دسیا بھئی ایہہ شاہ صاحب۔ اسی اندر گئے، واپس آئے تو اس مینوں سلوٹ کیتا۔ میں وی اوہی ہاں تے او وی اوہی ہے۔ فرق کیہڑی گل دا؟ بیلیو، ابوبکر صدیق دا بندیاں نوں تعارف غلط کرایا جاندا ہے۔ صدیق اکبر دا تعارف ہی نہیں کرایا جاندا۔ بندے اس گل دی رولا پائی رکھدے نیں جی، او کھجوراں نہ آئیاں انہاں دتیاں، بی بی پاک منگن گئے تے انہاں دتیاں نہ۔ میں حیران ہوندا رہنا، اجے بندے فاطمہ زہرا توں منگدے۔ کروڑاں بندے سیدہ زہرا پاک دے صدقے اللہ توں منگدے نیں، سیدہ زہرا پاک توں منگدے نیں، تے او آہندے نیں سانوں دیندا ہے۔ تے جنہاں اگوں منگنا ہووے، انہاں دینا کی ہوندا ہے؟ بھائیا، تھوڑا جیہا کلیاں بہہ کے اس گل تے غور کریا ہے، بھئی کیہڑے پاسوں ہو کے مننا ہے؟ یا تے مننا ہے بھئی او منگدے آئے، تے یا منو بھئی او دیندے نیں۔ بندے دوواں پاسوں، او آہندے نیں بھئی اسی انہاں توں منگنا ہے، تے او انج ابوبکر توں منگدے آئے تے دیندا مڑ کوئی نہ۔ جی، کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ اساں اس توں ایہہ گل کدی نہیں مننی بھئی او منگدے آ، اسی آہنے آں او دیندے نیں۔ اسی آہنے آں او دیندے نیں، او منگدے۔ ایہہ آ ایویں بندیاں گلاں بنائی جی، فلانی کتاب وچ ہے، فلانی کتاب وچ لکھیا ہے۔ میں آکھیا، یار، اسی ایہو جیہاں کتاباں مندے ہی نہیں۔ اسی تے او کتاباں پڑھیاں جنہاں وچ انہاں دے دین دا ذکر ہے۔ یتیم نوں وی دیندے نیں، مسکین نوں وی دیندے نیں، قیدی نوں وی دیندے نیں، جیہڑا بوہے تے آ جائے، انہاں کدی نہ کیتی نہیں۔ تے انہاں اگاں کی جانا، ساڈیاں کھجوراں دیو تے فلان کرو۔ بندیاں گل بنائی ہے، بادشاہ لوگ۔ میں جناب نوں ایہی دسدا رہنا، میری گل تے جے رہنا ہے تے اسی آل محمد نوں ورتین والا مننا ہے۔ بھئی او دیندے نیں۔ اوہ ورتین والے نیں۔ انہاں نوں اللہ پاک خزانے ہی اینے دتے نیں، انہاں کول کمی کوئی نہیں، انہاں اگاں بندیاں توں کی منگنا۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ سجنو؟ آ کتاباں وچ مڑ پڑھدیاں رہندے ہو، تسی وی سندے رہندے ہو۔ بئی اک منگتا آیا مولا علی سرکار کول، تے انہاں نا انج زمین توں روڑ پھدیا، آ پتھر وٹے پئے ہوندے لے، انہاں کہیا، لے جا منگتیا۔ اوہ ہن منگتے انج کر لیا، انج تے ٹر پیا تے وچ دل دے سوچیا اس بئی میرے سامنے وٹا پھدیا نے، ہن ایہہ وٹے میں کی کرنا؟ جلے انج پراں گیا تے انج کر کے ویکھیا، اوہ وٹا نا، اوہ ہیرا بن گیا۔ اونج سیانے بندے او، جیہڑے اک پھوکے نال وٹے نوں ہیرا بنا چھڈدے، لال جواہر بنا چھڈدے، اوہ کھجوراں دوجیاں توں منگن گئے؟ سواد نہیں آ گیا گل؟ اوہ سمجھ آئی ہے کوئی نہ کوئی؟ کسے گل تے بندیاں نوں کھلونا چاہیدا مٹھیا۔ بہرحال، اسی کسے نال کوئی لڑائی نہیں کردے، کسے نال ساڈی بننی کوئی نہیں۔ جیویں کسے دا دل کردا ہووے، لکم دینکم ولی دین۔ تہاڈے واسطے تہاڈا دین تے ساڈے واسطے ساڈا دین۔ لڑنے دی کسے نال لوڑ کوئی نہیں، تکرار دی لوڑ کوئی نہیں، بھنڈی دی لوڑ کوئی نہیں۔ آل محمد نوں مننا ہے، جیندا دل کردا ہے اوہ منگن والا من لے، جیندا دل کردا ہے اوہ دین والا من لے۔ جٹ بندے ہو تے گلاں کجھ سادیاں آپ وی سوچیا کرو، تاکہ تہاڈے ذہن وچ نا آل محمد دی محبت قائم رہے۔ بندیاں نوں سیدہ زہرا پاک دے مقام دا پتہ ہی کوئی کہ سیدہ زہرا پاک دا مقام کی۔ جدوں اسی آہنے آں اوہ کائنات دے وارث نیں، تے مڑ انہاں کسے توں منگنا کی ہے جیہڑے کائنات دے وارث؟ آہندے نہیں اسی باؤ جی کائنات دے وارث؟ میں حیران ہونا بئی تسی کائنات دے وارث منیا ہے، مڑ اوہ کی منگدے آئے؟ اوہ تے آپ وارث نیں۔ منگے تاں اوہ جیہدے کول کوئی نہ ہووے، واہ کوئی نہیں لگدی کہ شے دیو۔ کائنات وارث ہے۔ اللہ سوہنے اگے دعا کریا کرو، اللہ سانوں حضور دا غلام بنائی رکھے، حضور دے دین تے عمل کرن والا بنائے۔ مسلک اہل سنت و جماعت تے اللہ سانوں قائم تے دائم رکھے۔ اسی ساری زندگی اک ہی سبق پڑھیا تے پڑھایا ہے کہ حضور سرکار دی آل عطا کرن۔ انہاں کول کمی کوئی نہیں۔ اوہ عطا کرن والے نیں، اسی انہاں نوں اس انداز تے منگے کہ سارا زمانہ انہاں دے در دا منگتا ہے، اوہ کسے توں منگدے نہیں۔ عزیزانِ ذی وقار، میرے ایمان تے عقیدے نوں نوٹ فرما لو۔ میں تے عقیدہ رکھنا آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں تے صدقہ شاہ جیلانی۔ ہمیں مٹھے سمجھ آئی؟ اللہ تہاڈے تے راضی ہووے۔ سرکار میرے بچیاں تے کرم فرمان۔ میرے بچیو، میرے عزیزو، حضور دی آل دے نوکر رہیا ہے، حضور دی آل دی تابعداری کریا ہے۔ انہاں جنوں ہک نظر ماری اوہنے تار چھڈنا۔ تے نماز پڑھیا کرو۔ اللہ سانوں ساریاں نوں نمازی بنائے اور حضور دا غلام بنائے۔ سارے بھائی ایہہ ذہن بناؤ کہ اسی اگوں نماز پڑھنی کرنی۔ جیویں مسجد بنائی ہے، مسجد نوں آباد وی کریا کرو۔